جی، بلال بھائی ہمارے بڑے اچھے اور بڑے سریلے صوفی کلام کو پڑھتے ہیں۔ حنیف بھائی اور میں اسپیشل لاہور سے آئے ہیں بلال بھائی کو سننے کے لیے۔ یہ ہمارے لیے بڑی خوش قسمتی کی بات ہے کہ ہم نے پھر دوبارہ ایک دفعہ بلال بھائی کو سنا۔ جی، بلال صاحب نوں میں ریکویسٹ کراں گا، میرے بڑے پیارے بھائی نیں اور اللہ نے ایہناں دے اتے بڑا کرم کیتا پروردگار نے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے۔ تے میں ریکویسٹ کراں گا بلال بھائی نوں کہ دو بول اگر ہو جان تے مزہ آ جائے۔ ضرور، ضرور۔ ہنی بھائی، اک شعر تہاڈی نذر کر رہیا۔ پلیز۔ کہ ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے۔ او کتے جیہا نہیں وفادار ڈٹھا۔ واہ۔ ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ گھر مالک دا ہرگز نہیں چھڈدا، بڑی وار ترا کے ویکھیا اے۔ طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا، تے کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ ڈنگ مارنا کدے نہیں سپ رہندا، او کئیاں ددھ پیا کے ویکھیا اے۔ ہنی بھائی، بنا مطلبوں کوئی نہیں یار بندا، تے بڑے یار بنا کے ویکھیا اے۔ گھر رب دا مومن دا قلب ہوندا، جھاتی جنے وی پا کے ویکھیا اے۔ جگ چھڈنا اوڑک قصور مندا، تے بڑی عمر ہنڈا کے ویکھیا۔ کیا بات ہے، بہت اچھا، کیا بات، زندہ باد، اللہ پاک تعالیٰ سلامت۔ کیا بات، کیا خوبصورت اور خوشگلو آواز تو ہوتی ہے، لیکن کچھ آوازیں تاثیر والی ہوتی ہیں۔ جس کا مٹھاس وہ دل میں اتر جاتی ہے۔ بالکل ایسی، ایسی، ایسی ہے۔ یہ بلال بھائی پہ اللہ پاک کا بڑا خاص کرم ہے۔ بڑا خاص کرم ہے۔ اور میں یہ سمجھتا ہوں علی بھائی کہ یہ ایک ڈیوٹی ہے۔ بے شک، کوئی شک نہیں۔ یہ کام آپ کے میرے حصے میں بھی آ سکتا ہے، لیکن جس کو چنا گیا اللہ پاک نے، اس کے حصے میں لکھا۔ جس کی جو جو ڈیوٹی ہے نا جی، بالکل، وہ اپنی ڈیوٹی نبھا۔ بے شک ایسی ہے۔